اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، اور درود و سلام امام کائنات، امام اعظم، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات محترم، گرمی دا موسم ہے، گرمی دی حدت اور شدت اپنے عروج تے ہے۔ اس موسم دے اندر انساناں نو بھی گرمی لگ دی پئی ہے، جانور پرندے چوپائے انہاں نو بھی گرمی لگ دی ہے۔ گرمی دے نال پیاس بھی بہت زیادہ لگ دی ہے۔ تو اس موسم دے اندر مینو اور تانوں کی کرنا چاہیے؟ اس موسم دے اندر مینو اور تانوں چاہیے کہ پانی دا انتظام کیتا جائے۔ پانی ایک اللہ پاک دی بہت بڑی نعمت ہے۔ توپ دی شدت، سورج اینا دینا چھے آگ برسا رہے ہیں، توپ دی شدت دنال جدو انسان دا حلق پیاس دنال تڑپ گئے تو بندہ پھر پانی والا رجوع کر دے، پانی پین دے۔ اگر کوئی بندہ پانی پلا دوے تے انسان او دا شکریہ ادا کر دے، کیونکہ اس گرمی دے موسم دے اندر، گرمی دی شدت اور حدت دے اندر پیاس جدوں لگ دیئے حلق پیاس نال تڑپ دے تو انسان دے جسم دے اندر پانی دے 2-4 قطرے گھٹ جاندے نے تے انسان دے جسم نو راحت مل دی، انسان دے جسم نو سکون مل دے۔ پانی انسان دی زندگی ہے، پانی انسان دی راحت ہے، پانی تو بغیر انسان دی زندگی دا گزارا ناممکن ہے۔ انسان کھانے تو بغیر گزارا کر سکتا ہے، فروٹ تو بغیر گزارا ہو سکتا ہے، دودھ تو بغیر گزارا ہو سکتا ہے، چاولا تو بغیر گزارا ہو سکتا ہے، مگر ایک پانی ایسی چیز ہے کہ پانی تو بغیر گزارا، بولو توجہ میرے وال کرو ذرا، تیان گردنا گوڑیاں چو کڑ کے بار تیان میرے وال کرو تاکہ میں نو پتہ چلے تسی سنن آئے ہو ماشاءاللہ۔ پانی تو بغیر انسان دا گزارا نہیں، پانی جدو نہیں لبدا بندہ پھر پوری کوشش کر دے کہ پانی کسی نہ کسی طریقے دنال میں نو مل جائے۔ سیدہ حاجرہ حضرت ابراہیم علیہ السلام دی زوجہ محترمہ
حضرت ابراہیم اپنی بیوی نو حاجرہ نو اور اسماعیل نو مکہ المکرمہ جنگل بیابانہ دے اندر جدو چھوڑ کے آئے نا تو کافی راشن پانی دے کر کے آئے، ستو کھجوراں ستو بھی مک گئے، کھجوراں بھی مک گئیاں، گزارا ہوندا پے تے جدو پانی دے قطرے، پانی دیاں بونداں، پانی مک گیا نا تو حضرت اماں حاجرہ تڑپ گئیاں نے اور حضرت اسماعیل پانی تو بغیر تڑپ گئے نے تے جدو حضرت اسماعیل تڑپے، ماں دی ممتا تڑپی تو پھر ماں نے پانی لبن دی کوشش کی تھی، تو جدو پانی لبن دی کوشش کی تھی اللہ پاک نے آب زمزم اسماعیل دی ایڑیاں چوں جاری کر دیتا۔ تو پیارے بھائیو، پانی انسان دی زندگی ہے، پانی انسان دی راحت ہے اور اس قدر عظیم نعمت ہے، عظیم نیکی ہے، عظیم خدمت خلق ہے کہ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اور احادیث مصطفیٰ دے اندر اس نعمت دا تذکرہ کیتا ہے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا اما الذین آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون۔ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا ایمان لے آن تو بعد ایمان اپنے جناب دلان دے اندر تسلیم کرن تو بعد زبان تو اقرار کرن تو بعد فرمایا تو انہوں نیک عمال کرنے پین گے تے جیڑا بندہ نیک عمال کرے گا فرمایا اللہ پاک اس بندے نو اپنی جنت دا حقدار بنا دے گا، جنت دا داخلہ عطا فرما دے گا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا یعلمون ظاہرا من الحیات الدنیا وهم عن الآخرة هم غافلون۔ اللہ قرآن پاک دیئے سیدہ ترجمہ سننا ذرا فرمایا یعلمون ظاہرا من الحیات الدنیا وهم عن الآخرة هم غافلون۔ جیڑا بندہ نیکیاں نہیں کردہ ایمان لے آن تو بعد فرمایا اس بندے نو دنیا دی زندگی نے مگن کر دیتا ہے، دنیا دی زندگی نے سارا کچھ سمجھ لے ہے اور آخرت تو غافل ہو گیا ہے، آخرت تو لاپرواہ ہو گیا ہے۔ حقیقت اندر دنیا نے کام ہونا نہیں ہونا، آخرت نے میرے تیرے کام ہونا ہے، آخرت نے میرے تیرے جناب فائدہ مند بننا ہے۔ اللہ اکبر، اگر اسی نیکیاں کرانگے دنیا دے اندر آخرت فائدہ مند بن جائے گی، اگر اسی دنیا نو سارا کچھ سمجھ لوانگے اللہ تو غافل ہو جاوانگے، اللہ دے رسول تو بغانے کو جاوانگے، نیکیاں نہیں کرانگے تو پھر آخرت دے اندر سانو کچھ نہیں لبے گا۔ آئیے گن قرآن پاک تو بعد
اللہ دے نبی دے فرمان تے غور کرنا ذرا اللہ اللہ صحیح و ترغیب دی حدیث گئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا سبع یجری للعبدی سبع یجری للعبدی سبع یجری للعبدی اجر من بعد موته وہو فی قبرہ فرمایا جدو بندہ فوت گندینا سبع یجری للعبدی اجر گننا فرمایا جدو بندہ فوت گو جاندینا فوت گون تو بعد قبر دے اندر چلا جاندینا قبر دیاں دیواراں دے اندر چلا جاندہ ہے منا من مٹی دے نیچے چلا جاندہ ہے فرمایا سبعن اس وقت بندے نو 7 چیزاں فائدہ دین دیا نے اس وقت بندے واسطے 7 چیزاں صدقہ جاریہ بن دیا نے اس وقت 7 چیزاں جیڑیاں نے بندے دی قبر دے اندر راحت دا ذریعہ بن جاندیاں نے سکون دا ذریعہ بن جاندیاں نے کیڑیاں 7 چیزاں نے سب تو پہلا اللہ دے نبی فرما دینے علم جڑا بندہ دنیا تے سکھدا سکھاندہ رہا ہے علم آپ بھی پڑھے ہے تے اگے پڑھاندہ بھی رہا ہے یا ایسا ہنر جدے نال بندیاں نو فائدہ پہنچی آئے نا لوکاں دے گردہ جناب چلا چل گیا ہے فرمایا علم پڑھدا پڑھوندہ رہا ایدی قبر اندر جان تو بعد علم دے واسطے صدقہ جاریہ بن جائے گا دوسرے نمبر تے فرمایا نیر دی ضرورت ہے نیر کڑوا دیتی ہے لوگ آندیاں جاندیاں پانی استعمال کر دینے فرمایا اے نیر اے دے واسطے جناب پانی اے دے واسطے صدقہ جاریہ بن جائے گا تیسرے نمبر تے ایسے جگہ تے کنویں دا انتظام کر دیتا ہے جتھے لوگانوں پانی دی اشد ضرورت ہے لوگ آندیاں جاندیاں پانی پیندے نے فرمایا کنواں دے واسطے قبر دے اندر صدقہ جاریہ بن جائے گا تیسرے نمبر تے کھجور چوتھے نمبر تے کھجور دا درخت گئے کھجور دے درختوں لوگ کی فائدہ اٹھان یعنی انہیں اپنے ہاتھ نال کھجور دا درخت لگا دیتا ہے یا مول خرید کے وقف کر دیتا ہے لوگ دے تو فائدہ اٹھان دے پینے انہوں قبر دے اندر اجر پہنچ دا پہ آئے اگلے نمبر تے جناب مسجد بنوا دیتی ہے لوگ مسجد دی اندر نمازاں پڑھ دینے لوگ مسجد دی اندر قرآن دی تلاوت کر دینے اللہ اللہ مسجد بنوان تو بعد ایدی قبر دی اندر صدقہ جاریہ بن جائے گا اگلے نمبر تے فرمایا قرآن پاک دا نسخہ دنیا تے چھوڑ کر کے گیا ہے یا اپنے گھر دی اندر مسجد دی اندر کسے دوست نو لے کے وقف کر دیتا ہے نا مدرسے دے طالب علم نو لے کے قرآن وقف کر دیتا ہے یا کسے بھی قرآن پاک پڑھن والے نو قرآن تحفہ دے دیتا ہے وقف کر دیتا ہے فرمایا قرآن دے واسطے صدقہ جاریہ بن جائے گا اللہ اللہ اگلے نمبر تے فرمایا 7واں نمبر فرمایا نیک اولاد دنیا تے چھوڑ کر کے گیا اے اولاد دے واسطے صدقہ جاریہ قبر اندر بن جائے گی اولاد نمازاں پڑھے گی اولاد قرآن پڑھے گی میں تینج کہنا چاہنا اللہ دے نبی نے 7 چیزاں دا تذکرہ فرمایا اللہ اللہ آخر تے اللہ دے نبی نے جناب اولاد دا ذکر فرمایا اولاد جیڑی ہے 6 دے 6 کم کرے گی قرآن پڑھے گی نمازاں پڑھے گی قرآن لے کے لوکاں نو وقف کرے گی مسجد بنائے گی اللہ اللہ کھجور دے درخت لگائے گی یا کسی جگہ تے نہر دا انتظام کرے گی کنویں دا انتظام کرے گی اللہ اللہ اولاد نیکی کر دی جائے گی انہوں قبر اندر اجر پہنچ دا جائے گا
اللہ اکبر اللہ اللہ اللہ۔ اس حدیث اندر اللہ دے نبی نے پانی دا 2 دفعہ ذکر فرمایا، ایک نہر دی شکل اندر، ایک کنویں دی شکل اندر۔ آئیے گن جناب اگلی حدیث پڑھنا چاہنا۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، سنن ابو داؤد دی روایت ہے، حضرت سعد بن ابی وقاص اللہ دے نبی دے کول آئے نے، آکے اردن کر دینے فَأَيُّ الصَّدَقَةِ أَفْضَلُ۔ اللہ دے نبی جی میری والدہ دنیا تو چلی گئی ہے، اللہ دے پاک پیغمبر جی میں اپنی والدہ واسطے صدقہ کرنا چاہنا، اپنی والدہ واسطے کوئی احسان ثواب دا کام کرنا چاہنا۔ اللہ دے نبی جی میں نو دسو نا فَأَيُّ الصَّدَقَةِ أَفْضَلُ، میری والدہ واسطے سب تو افضل کیڑا صدقہ آئے گا؟ اللہ دے پاک پیغمبر جی کیڑا انجدہ میں عمل کرا جدی وجہ تو اللہ پاک میری والدہ دی قبر نو جنت دی کیاری بنا دے گا۔ اللہ اللہ صحابی دی سوچ ویکھنا، صحابی دا منہج ویکھنا، آج اپنا منہج تے سوچ ویکھنا۔ اللہ اللہ صحابی اپنی والدہ واسطے صدقہ جاریہ پوچھ دا پہ ہے، صحابی اپنی والدہ واسطے احسان ثواب دا کم پوچھدا پیا ہے۔ میرے پیغمبر فرمان دینے فرمایا سعد بن ابی وقاص قال الماء، فرمایا سعد گل سننا اپنی والدہ واسطے ایسی جگہ تے پانی دا انتظام کر دے جتھے لوکانو پانی دی ضرورت ہے۔ فرمایا لوگ پانی پیندے رہن گے تیری والدہ نو قبر اندر اجر پہنچ دا جائے گا۔ فرمایا قال الماء، صحابی نے کی عرض کی تھی، یہ سنیا فَأَيُّ الصَّدَقَةِ أَفْضَلُ، سب تو افضل صدقہ کیڑا ہے؟ فرمایا قال الماء، اپنی والدہ واسطے پانی دا انتظام کر۔ کہا انتظام؟ نلکا لگوا دے، نہر کڑوا دے، کنواں نکلوا دے۔ فرمایا لوگ پانی پیندے رہن گے تیری والدہ نو اجر۔ تے آج ساڑھا دور جیڑا ہے کی ہوندہ ہے؟ ایتھے جناب کوئی چاولان دی پرات ہے، ایتھے دودھ دا گلاس ہے، ایتھے جناب فروٹ دی پرات ہے، اور پہی چاول فروٹ ہے سارا کچھ میرے نبی دی سنت تو ثابت ہے۔ سعد بن ابی وقاص کی کہہ رہے نے سونیا میری والدہ فوت ہو گئیاں نے قبر اندر نے، تے میں احسان ثواب کرنا چاہنا۔ آپ نے نہیں فرمایا لے آ دودھ دا گلاس، لے آ پانی دا گلاس، لے آ فروٹ دی پرات، لے آ چاولان دی پرات، میں بھی کھانا صحابہ بھی کھاندے نے تے تیری ماں نو قبر اندر ثواب۔ آپ نے جنہیں فرمایا جا میرے صحابی جس جگہ تے پانی دی ضرورت ہے کنواں کڑوا دے، لوگ پانی پیندے رہن گے تیری والدہ نو اجر۔ اور اگلی بات آپ نے حضرت سعد بن ابی وقاص، حدیث دے الفاظ سنن ابو داؤد، حضرت سعد بن ابی وقاص نے نا اپنی والدہ واسطے جتھے پانی دا کنواں کڑوایا نا تے اتھے لکھ دیتا ام سعد کا کنواں، یعنی کہ تختی لکھ دینا اپنے والدین واسطے صدقہ جاریہ احسان ثواب، ایدے اندر کوئی حرج ہے، کوئی ممانت نہیں، مگر اے جو مروجہ طریقہ اختیار کیتا جاندہ ہے انج کہہ لو سادی الفاظ اندر کل دا، ساتے دا، چلیسویں دا، سلانے دا، ایدہ بھائی جواز قرآن اور حدیث تو ملدا۔ بولو والدین واسطے صدقہ جاریہ کیجئے، ضرور کیجئے، مگر جنج اللہ دے نبی نے سعد نو دسیا انج اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار سننا ذرا فرمایا آمن لے قرآن دا کہنا جے تو جنت چیں گر لینا، آمن لے قرآن دا کہنا جے تو جنت چیں گر لینا، او چھڑ رسم و رواج تمامی کر قبول نبی دی غلامی، او تینو گورا وی دین سلامی تو پال سنت والا گینا۔ اللہ اکبر اللہ۔ فرمایا اما الذین آمنوا وعملوا الصالحات
الجہاد فلہم جنات المأوى نزلا بما كانوا يعملون۔ اللہ اکبر اللہ۔ آئیے گزرات دی وقار، گرمی دا موسم گئے، پانی دا انتظام کرو۔ اللہ اللہ پانی دی فضیلت بیان دی بینا، سننا درہ سننا۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام فرمایا لوکاں واسطے پانی دے انتظام کرو نا۔ بڑی اللہ نیکی گئے، بڑی عظیم خدمت خلق گئے۔ اللہ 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 جان دے جڑا بندہ پانی دے انتظام کر دے نا، اللہ پاک اس بندے دیاں حاجتاں پوریاں کر دیندہ ہے۔ اللہ پاک اس بندے دیاں ضرورتاں پوریاں کر دیندہ ہے۔ کتھے لکھے ہے اللہ دے قرآن اندر واقعہ موجود ہے نا۔ سیدنا موسیٰ علیہ السلام اینج کر کے مصر چھڑے ہے، مدین دے علاقے دے اندر آئے۔ اللہ اکبر پیچھے فرعون تے فرعون دیاں فوجاں لب دیاں پیانے۔ مدین دے اندر جدو پہنچے نا، اللہ اللہ ایک کنویں دے قریب کھڑے ہو گئے نے تے لوگ جناب آپو اپنیاں بکریاں نو آپو اپنے مال نو پانی پلاندے پینے تے رب دے پیغمبر حضرت موسیٰ اے سارا مندر ویندے پینے نا۔ اللہ اللہ تے دو بیٹیاں نے، دو لڑکیاں نے، دو عورتاں نے اپنے مال نو انج سیڈ دے لے کے کھلوتیاں۔ واقعہ بڑا طویل، اپنے عنوان دے مطابق بات کرنا چاہنا۔ انج پیچھے ہو کے کھلوتیاں نے، سارے لوگ چلے گئے اور کنویں دے منہ دے اوپر بڑا باری پتھر رکھ گئے نے تے رب دے پیغمبر نے پتھر سیڈ تے کیتا ہے نا۔ اللہ دے پیغمبر نے انہاں لڑکیاں دیاں بکریاں نو پانی پلا دیتا ہے تے جدو پانی پلایا سنی جی اللہ اللہ پانی بڑی عظیم نے کیے، عظیم خدمت خلق ہے۔ جڑا بندہ نیکی کر دے اللہ دیاں ضرورتاں پوریاں کر دیندہ ہے۔ حضرت موسیٰ پیغمبر نے پانی پلا دیتا، پانی پلان تو بعد بچیاں اپنے گھر وال روانہ ہو گئیاں نے تے رب دے پیغمبر درخت نال ٹیک لگا کے کھلو گے تے زبان تو پڑھ دینے ربی انی لما انزلتا الیہ من خیر فقیر۔ اللہ اللہ رب دے پیغمبر نے دعا کر دیتی ہے اللہ سونیا تیرا پردیسی پیغمبر، اللہ سونیا تیرا پردیسی موسیٰ، اللہ سونیا بھوک بھی بڑی ڈاڈی لگی ہے، اللہ سونیا کوئی روٹی دا انتظام کرنا تے اللہ پاک نے فرمایا موسیٰ پیغمبر تیرا بکریاں نو پانی پلانا، تیرا خدمت خلق کرنا میں رب نو اس قدر پسند آیا ہے۔ سنی ذرا سنی، فرمایا موسیٰ پیغمبر تیرا پانی پلانا خدمت خلق کرنا میں رب نو اتنا پسند ہے، فرمایا تینو روٹی بھی دے دیتی ہے تے روٹیاں پکان والی بھی عطا کر دیتی ہے۔ اللہ اکبر تے جان دے اللہ تعالیٰ نے پھر حضرت موسیٰ دی شادی جڑی ہے حضرت شعیب دی بیٹی نال کروا دیتی ہے۔ آپ میرا سونا ویر اگر چاہنا ہے تیریاں ضرورتاں پوریاں ہو جان، اگر چاہنا ہے تیریاں حاجتاں پوریاں ہو جان تے پھر اللہ دے بندیاں واسطے پانی دا انتظام کر۔ گرمی دا موسم گئے اللہ دی مخلوق واسطے پانی دا انتظام کر۔ اللہ اللہ جڑا بندہ پانی دا انتظام کر دینا اللہ پاک اس بندے دیاں بیماریاں دور کر دیندے نے، اللہ پاک اس بندے دیاں روحانی بیماریاں اس بندے دیاں جسمانی بیماریاں دور کر دیندے نے۔ سیار اعلام النبلاء دی اندر واقعہ موجود ہے نا۔ اللہ اللہ حضرت علی بن حسن بن شقیق رحمت اللہ علیہ اے واقعہ بیان کر دینے، فرما دینے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ دے کول ایک بندہ ہے، سنی ذرا بڑے خیال نال سنی ذرا، ایک بندہ ہے آگے اندر حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ جی اے جڑا میرا گوڑا ہے نا
گھٹنا اینا ایدی اندر 7 سال ہو گئے نے حضرت جی خون نکلتا پہ ہے درد گندی پینا کوئی ایسا حال دو سونا جدنال اللہ پاک کرم کر دوے خون بند ہو جائے درد بند ہو جائے اللہ بڑے بڑے حکامات کڑوں علاج کروائے بڑیاں بڑیاں دوائیاں استعمال کی تیاں نے بڑیاں بڑیاں مہنگیاں میڈیسن استعمال کی تیاں نے خون سمنا بند نہیں ہوندہ درد بند نہیں ہوندی اللہ ایک میں ایک گال کرنا چاہنا اس مجمع دے اندر کئی ایسے جناب اللہ دے بندے آکے بیٹھے ہونگے جنہاں جناب یورک کے سڑ اللہ ساریاں شفا دے دوے پہلی تھے باتنا یعنی جوڑاں دی درد کوئی جناب گھٹنیاں دی درد اندر کوئی گٹیاں دی درد اندر کوئی جناب گھٹناں دی درد اندر کوئی کمر دی درد اندر مبتلا ہے میں تنو ایک وظیفہ دے چلنا ہے تنو ایک طریقہ دس چلنا ہے اللہ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ فرما دے جوانا اللہ دے بندیاں گل سننا پانی دا انتظام کر دینا کنواں کڑوا دے ایسی جگہ تے پانی دا انتظام کرنا جتھے لوگاں نو پانی دی ضرورت ہے نا فرمایا لوگ پانی پین گے میں امید کرنا اللہ تیری بیماری نو شفا اندر تبدیل فرما دے گا بندہ اندر ٹھیک ہے حضرت صاحب اللہ گل سنیے نا تے چلے گئے نے اللہ اکبر ایسے علاقے دے اندر چلے گئے جتھے پانی دی ضرورت ہے نا کنواں کھڑوا دیتا فرمان دینے میں نو پیدا کرنے والے رب دی قسم ہے ادھروں لوگاں نے آکے پانی پینا شروع کیتا ہے ادھروں اللہ پاک نے میرے گھٹنے دا خون بھی بند کر دیتا ہے درد بھی موقع دیتی ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار آپ پانی دا انتظام کرنا لوکاں واسطے آسانیاں پیدا کرنا اللہ اکبر اللہ آتنو اگلا فرمان اللہ دے نبی دا سنانا چاہنا جیڑا بندہ پانی لوکاں واسطے انتظام کردہ ہے لوکاں نو پانی پلاندہ ہے اللہ پاک اس بندے نو جنت دے مشروبات پلا دیندہ ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار جیڑا بندہ لوکاں نو پانی پلاندہ ہے اللہ پاک اس بندے نو جنت دے مشروبات عطا کر دیندہ ہے سننا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ کسے نو ایک کپڑا پہنوندہ ہے نا ایک کپڑا لے کے دیندہ ہے نا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو سبز رنگ دا جنتی حلہ پہ لا دینگے دوسرے نمبر تے فرمایا جیڑا بندہ کسے نو کھانا کھلاندہ ہے نا اللہ پاک اس بندے نو جنت دے کھانے کھلا دے گا تیسرے نمبر تے فرمایا جیڑا بندہ کسے نو پانی پلاندہ ہے اللہ پاک اس بندے نو جنت دے مشروبات عطا فرما دینگے اللہ اکبر اللہ گرمی دا موسم گئے اللہ اکبر پانی دا انتظام کرو سب تو پہلا اپنے گھر والیاں ٹھنڈے تے مٹھے پانی دا جناب انتظام کر کے دو پھر جناب اپنے گھر دے بار کم از کم ایک ٹوٹی دا انتظام کر دے لوکاں نو ٹھنڈے تے مٹھے پانی دا انتظام کر دے نلکا لگوا دے کنواں کڑوا دے اللہ اکبر اگر کہ تیرا کوئی رشتہ دار ماڑا غریبے نا انہوں پمپ دی لوڑے پانی دا انتظام کر دے پمپ لگوا دے اگر تیری پین ماڑی تے غریبے نا پانی دا انتظام کر دے اللہ دی قسم گئے ادھر تیری بین پانی استعمال کرے گی ادھر عرشاں والا رب تیرے راضی ہو کے جنت دے مشروبات عطا کر دے گا اللہ دکاندار ہوتے دکان تے ٹھنڈے تے مٹھے پانی دا جناب کولر دا انتظام کرنا چاہیے ہر مسافر ہوندہ جاندہ جناب پانی پیوے اللہ پاک جنت دیاں نعمتاں دے دے گا اگلی گل میں کرنا چاہنا اگر کوئی تیرا دروازہ کٹ کٹائے نا کوڑا اٹھان والا
والا یا پنڈ دی صفائی کرن والا یا کوئی گورنمنٹ دا ملازم تیرے کولو پانی مانگ لے تے غصہ نہ کریا کر بلکہ انہوں پانی دا گلاس پیش کریا کر پانی دی بوتل پیش کریا کر شکنجوی پیش کریا کر دودھ سوڈا پیش کریا کر اللہ دی قسم رات جو گزرن والے مسافر نو پانی تو پلا دیں گا پیاس ادھی بجا دیں گا دل چو دعا نکلے گی اللہ دے راضی ہو جا جدو اللہ تیرے راضی ہو گیا تے جنت مشروبات دے دے گا اللہ جانوراں واسطے بھی پانی دا انتظام کرنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اللہ دے پاک پیغمبر دے کول ایک دیہاتی بندہ ہے ایک پینڈو بندہ ہے ایک عرابی بندہ ہے آگے اندر سونیا میں ایک گل کرنا چاہنا فرمایا کرنا بلیا کی گل کرنا چاہنا ہے اللہ دے پاک پیغمبر جی میں کچھ اونٹ رکھے نے انہاں اونٹاں واسطے جدوں بھی میں اپنے تالاب اندر پانی ڈالنا پانی بھرنا ہمسایاں دے ایک اونٹ آ جاندے سنی ذرا ہمسایاں دے ایک اونٹ آ جاندے اللہ دے پاک پیغمبر جی میں انہوں بھی پانی پلا دینا ہے منع نہیں کردہ سنی ویر سنیا آج تے ساڑھا ماحول بدل گیا آج تے ساڑھا انداز بدل گیا اگر جناب کسی دی مجھ کھل کے ساڑھی کھرلی تھی آ جائے مار کے مجھ نو مار دینے اللہ جان دے آئے دن تسی کوئی نہ کوئی واقعہ سن دیو کسی نے اونٹ دیاں لگاں کٹ دیتیاں کسی نے مجھ نو فیر مار کے مار دیتا کسی نے بکری نو مار دیتا ہے اوے تیرے اندر خدا ترسی کیوں نہیں رہ گئی اوے بے زبان نو کاتا پتہ ہے کہ میرے مالک دی کھرلی ہے میرے مالک دا جناب اے ڈیرہ یا کسی اور دا ڈیرہ ہے نانا خدا دا واسطہ ہے بے زبانہ تے ظلم نہ کرے کر بے زبانہ نڑ پیار کرے کر بے زبانہ نڑ محبت کرے کر اگر کسی دا بے زبان تیرے دروازے تھے آ جائے پانی پلا دیا کر چارہ ڈال دیا کر میرے پیغمبر فرما دینے فرمایا بیلیا گل سننا ہم سائے دے اونٹنو پانی تو پلانا ہے فرمایا میں اللہ نو گواہ بنا کے ایک گل کرنا چاہنا اللہ پاک اس عمل دی وجہ تو تیریاں ساریاں غلطیاں معاف کر کے تینو جنت دے ٹھنڈے تے مٹھے مشروب عطا کر دے گا اللہ اکبر پانی دے انتظام کیجئے انسانہ واسطے اور رب دی دیگر مخلوقات پانی دے انتظام کرو کوئی ایسا سائے دار درخت لب اتھے پانی مٹی دے برتن چھے یا کسی بھی برتن چھے جانوراں پرندیاں واسطے رکھ پرندے پانی پین گے جانور پانی پین گے اللہ دی مخلوق پانی پی کے پیاس بجا لے گی اللہ پاک انشاءاللہ تینو جنت دا حقدار بنا کدے دل اندر سوچ ہے اج دا خطبہ سنن تو بعد کم از کم انی تبدیلی آنی چاہیے انسانہ واسطے بھی کوئی تھوڑا بہتا سادہ پانی دا انتظام ہوئے تے رب دی دیگر جانور پرندے اور چوپائے انہا واسطے بھی پانی دا انتظام ہونا چاہیے اگر اے عمل کریں گا رب تینو جنت دے ٹھنڈے مٹھے مشروب دے دے گا رب دی جنت مشروب چاہیے ماشاءاللہ اللہ مینو اور توانو محبت نال جنت مشروب عطا فرما دے اللہ اکبر اللہ حضرات دیوکار میں نے ایک بات پہلے دور نا پہلے جناب وہ ایک بات بھی ہے نا اللہ اکبر کہ پہلے مکان کچھے ہوندے سی تے لوکاں دے دل سچے ہوندے ہیں آج مکان پکے ہو گئے نے تے دل سچے دل مخلص نہیں رہ گئے پہلے اللہ جان دے مکان کچھے کماؤن والا ایک اگر کوئی مہمان آ جاندہ انہوں پانی کھانا سارا اوہ انتظام کر دے اگر کوئی چرندہ پرندہ بھی آ جاندہ تے وہ بھی کرو پکھا جاندہ پہلے ایک دور سی کہ صبح جناب چھتاں تے کان نظر ہونے چڑیاں جناب مہکدیاں چہکدیاں نظر ہونیاں ان ساڑیاں چھتاں تے چڑیاں کان بولو نہیں رہے وجہ انہوں نے پتہ لگ گیا ہے کہ انسان کنجوز ہے لہذا انہیں تے ساڑھا رہن دا فیدہ
تے مگر رب انہاں نوں بھکھا پیاسا سون دیندا نہیں سون دیندا اگر تو انتظام کرے گا تے اللہ تیرے عمال نامے اندر نیکیاں لکھے گا فائدہ تیرا ہو جائے گا اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے جناب پانی دا انتظام کیجئے گرمی دا موسم گئے گرمی دی شدت تے حدت بڑی زیادہ ہے ہر دکان تے پانی دا کولر گونا چاہیے ہے ہر جگہ تے تقریباً چھپاویاں پرندیاں چرندیاں واسطے پانی دا انتظام ہونا چاہیے ہے تے اللہ جنت دے دے گا اللہ اکبر اللہ حضرات دی وقار جنت دی بات آئیے تھے جو کہنی ہے اللہ اللہ وچ جنتاں دے عجب نظارے گونگے اتھے رحمتاں دے چل دے فوارے گونگے اللہ اللہ محبت نال پڑھئے سبحان اللہ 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 ایت جناب ایسی دیاں پکیاں دیاں کماواں ٹھنڈے پانی سے پینے آؤ تے گرمی دی تھوڑی جی شدت جناب کم ہوندی ہے مگر رب دی جنت اندر بڑیاں سونیاں گواواں ملن گیاں رب دی جنت اندر بڑے سونے سونے مشروب ملن گے اللہ جان دے اللہ اکبر فرمایا وچ جنتاں دے عجب نظارے گون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے گون گے پجی گوئی مچھی دی مہمانی گوے گی ہمیشہ رہن والی اتھے جوانی گوے گی مچھی دے زیکھے لذیذت قرارے گون گے وچ جنتاں دے عجب نظارے گون گے وچ جنتاں دے عجب نظارے گون گے وچ جنتاں دے عجب نظارے گون گے ون سونے کھاندے ون تے سونے اوتھے پھل گون گے وچ جنتاں دے عجب نظارے گون گے پیندے ون تے سونے اوتھے مشروب گون گے وچ جنتاں دے عجب نظارے گون گے سونے چاندی دیاں اٹاں دے مغل گون گے سونے چاندی دیاں اٹاں دے مغل گون گے سونے چاندی دیاں اٹاں دے مغل گون گے کشتوری والے لگے اتھے گارے گون گے کشتوری والے لگے اتھے گارے گون گے وچ جنتاں دے عجب نظارے گون گے بڑی محبت والا جملہ بڑے پیار والا جملہ اللہ اللہ اس جملے نو ضائع نہ کرنا کٹا سونا کٹا سونا کٹا سونا ویلا دل بغار گوے گا کٹا سونا ویلا دل بغار گوے گا جدوں اللہ پاک دا دیدار گوے گا جدوں اللہ پاک دا دیدار گوے گا جدوں اللہ پاک دا دیدار گوے گا اللہ اگے جھکن والے اللہ اگے جھکن والے اللہ اگے جھکن والے اے سارے چہرے اتھے گون گے وچ جنتاں دے عجب نظارے گون گے اللہ اکبر اللہ فرمایا اما الذین آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے جناب والا گرمی دا موسم گئے گرمی دی شدت تے حدت جناب اپنے عروج تے گئے پانی دا انتظام کرونا اے نیکی جناب بڑی عظیم نیکی جناب اے خدمت خلق جناب بڑی عظیم خدمت گئے اللہ اکبر اللہ آئیے جناب والا جیڑا بندہ جناب اللہ دی مخلوق نو پانی نہیں پھیلاندا سنیا جے درہ سنیا جے جیڑا بندہ جناب پانی ہون دے باوجود پانی نہیں پھیلاندا کنجوسی اختیار کر دے سنی ذرا اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان نے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک جناب ایک بندے نو اپنے سامنے کھڑا کر لین گے آ جائے گا جناب اللہ پاک فرمان گے اور میرا بندہ حدیث طویل گئے مگر مختصر کرنا چاہنا اللہ اللہ یہ اندر کھانے
کھانے دا بھی ذکر ہے، اے دے اندر بیماری دا بھی ذکر ہے، اے دے اندر تیمارداری دا بھی ذکر ہے، اے دے اندر جنازے دا بھی ذکر ہے، مگر میں اپنے عنوان دے مطابق گل کرنا چاہنا، اے بندہ آگیا ہے، اللہ پاک فرمانگے اور میرا بندہ میں تیرے کڑو پانی منگیا تو پانی پین واسطے نہیں دیتا، اے بندہ حیران ہو جائے گا، حیران ہو کے کہے گا اللہ سونیا توانو پانی تسی دے پوری کائنات نو پانی دین والے ہو، دریاوانو چلان والے ہو، اللہ سونیا تسی دے جناب دریاوان دے اندر سمندران دے اندر ندی نالیاں دے اندر پانی پیدا کرنے والے ہو، اللہ جی توانو پیاس کنج لگ دیئے تسی میرے کڑو کیڑے ٹائم پانی مانگ لیا ہے، اللہ پاک فرمانگے فلاں موقع تے فلاں بندے نے تیرے کڑو پانی منگیا تو انہوں پانی دا انکار کر دیتا، حالانکہ تیرے کڑ پانی موجود سی، اللہ فرمایا اگر تو انہوں پانی پلا دیندہ تے میریاں جنتاں دے مشروب پا لیندہ، اللہ اکبر، اگلی حدیث سننا درا، اللہ اکبر، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے سلاسۃ لا یکلمہم اللہ، سنی ذرا فرمایا سلاسۃ لا یکلمہم اللہ ولا ینظر الیہم ولا یزکیہم، فرمایا تین بندے جدے نے اللہ پاک انہا بندیاں نے لا یکلمہم اللہ، فرمایا اللہ انہا کلام نہیں کرے گا، ولا ینظر الیہم اللہ انہا والویکھے گا بھی نہیں، اور فرمایا اگلی بات ولا یزکیہم انہا نو پاک بھی نہیں کرے گا، انہا بندیاں دی لمی فہرستے، انہا دی اندر ایک بندہ انجد ہے جن نے جناب لوکانو پانی نہیں پھلایا، لوکاں واسطے آسانیاں نہیں کیتیاں، فرمایا اللہ پاک جس بندے دے کول پانی موجود ہے لوکانو پانی نہیں پھلاندا، پانی دا انتظام نہیں کردا، فرمایا ایسے بندے نال اللہ کلام بھی نہیں کرے گا، اللہ ویکھے گا بھی نہیں، اللہ پاک بھی نہیں کرے گا، اللہ پاک ایدی کنجوسی دی وجہ تو انہوں جہنم دا ایندھن بنا دے گا، اللہ اکبر، فرمایا دی کنجوسی دی وجہ تو انہوں رب جہنم دا پہلے فرمایا لا یکلمہم اللہ، اللہ ادنال بولے گا، بولو، دوسرے نمبر دے فرمایا ولا ینظر الیہم اللہ ایدے وال بیکھڑا بھی گوارا نہیں کرے، تیسرے نمبر دے فرمایا ولا یزکیہم اللہ انہوں پاک بھی نہیں کرے گا، تو یارو ایسا بد نصیب بخیل تے کنجوس بندہ رب دے عذاب دا مستحق ٹھہر کے جہنم دا ایندھن بن جائے گا، دروازے تے کوئی آ جائے انہوں خالی لوٹانا، بولو کوئی مسافر آ جائے کوئی پردیسی آ جائے جتنا اچھے تو اچھا انتظام ہو سکتا ہے انہوں پانی پلاؤ، ساڑھا ماحول انجدہ بن گیا، کتھے ہو بھائی جانے میں دے کاری کوئی نہیں، میں دے ملتان شریف گیا اور نا بھائی کیے مہمان تیرے دروازے تے آ گیا پانی دا کٹ پی لے گا، ایدھر رب دی زمین تے رب دے بندے نو پانی تو پلا دے، اللہ انشاءاللہ تینو جنت عطا فرما دے گا، اللہ اکبر، اللہ حضرات دیوکار سنی ذرا سنی، اور دنیا مکافات عمل گئے، دنیا مکافات عمل گئے، آج توں کسی نو پانی پلائیں گا کل تینوں میں کوئی پانی پلائے گا، آج اگر تو کسی نو کھانا کھلائے گا کل تینوں بھی کوئی کھانا کھلائے گا، آج اگر کسی دی تو ضرورت پوری کرے گا کل تیری بھی ضرورت نو پورا کیتا جائے گا، اللہ اکبر، اللہ ایتھے ایک گل کرنا چاہنا، مثال دینا چاہنا تاکہ تینوں گل ذرا جناب معتبر کر کے سمجھ آ جائے، اللہ اکبر، اللہ آج تو جناب 25 دن پہلا فلسطین تے غزہ دی حالت ویکھنا ذرا دنیا مکافات عملنا، بلڈگاں جناب زمین بوس ہو گئیاں نے، بچے پیاس نال بلک دے پے نے، بچے جناب روٹی دی وجہ تو پریشان نے، بچے جناب علاج معالجہ تو جناب پریشان تے مردے پہ دنیا تو جاندے پہ، اللہ اکبر، دنیا مکافات عمل گئے، اینا دنہ دے اندر ویکھنا، اینا دنہ دے اندر ویکھنا جنہ ظالمان فلسطین تے غزہ دے بچیاں دا پانی بند کیتا ہے، اللہ نے آج
انہاں دا پانی بند کر دیتا ہے جنہ ظالمہ نے فلسطین تے غزہ دے بچیاں دی جناب راشن تے روٹی بند کی تھی ہے آج اللہ نے انہاں دی روٹی تے راشن بند کر دیتا ہے نا اللہ اکبر جنہ ظالمہ نے ایک ماں پہلا فلسطین تے غزہ دیاں جناب عالی شان عمارتاں تے بلڈگاں زمین بوس کی تیاں نے آج انہاں دیاں جناب عالی شان بلڈگاں تے جناب منزلاں زمین بوس ہو گئیاں نے جنہ ظالمہ نے ایک ماں پہلا فلسطین تے غزہ نو جناب جو خیمیاں دے اندر رہن تے مجبور کر دیتا ہے نا اللہ پاک نے حج اللہ نو جناب جو خیمیاں چھ رہن تے مجبور کر دیتا ہے ماننا دنیا مقافات عمل گئے آج پانی پلائیں گا کل تینوں پانی پلایا جائے گا آج روٹیاں کھلائیں گا کل تینوں روٹیاں کھلائیاں جان گیاں آج لوکاں دیاں لوڑاں تھوڑا ضرورتاں تو پوریاں کریں گا کل تیریاں لوڑاں تھوڑا ضرورتاں پوریاں کریں گا جے رب دی مخلوق واسطے آسانیاں تو نہیں پیدا کریں گا پھر تیرے واسطے آسانیاں پیدا نہیں ہو سکتیاں اللہ اللہ اپنے دل اندر جناب اے منہج بنا لے عقیدہ بنا لے اللہ پاک نے جتنی زندگی دنیا تے باقی رکھی ہیں ہن لوکاں واسطے آسانیاں پیدا کر دیاں نے لوکاں واسطے جتنا ہو سکتا ہے سہولت دا انتظام کرنا ہے دنیا مقافات عملے جن جو اللہ دی مخلوق نڑ تو کریں گا ان جو تیرے نڑ رویہ اختیار کیتا جائے گا اللہ اکبر اللہ اور جڑا پانی پہ لانا ہے نا میرے نبی دی سنت گئے اللہ اللہ میرے نبی دے یاراں دی سنت گئے جان دیو نا میرے نبی دے صحابہ حاجیاں نو پانی پہ لایا کر دے سن حاجیاں دی جناب والا اللہ توازہ تے خدمت کریا کر دے سن اللہ اللہ آنا میرے پیغمبر دا کلمہ پڑھے آئی میرے پیغمبر دا مرید آکے تو بیٹھا ہے نا اللہ اللہ آنا جناب لوکاں واسطے پانی تے آسانیاں دا انتظام کر اللہ اللہ اے جو کہہ لیے جناب اے دنیا دار فانی گئے اے دنیا دار فانی گئے اے دنیا دار فانی گئے اے تھا بس رب دا نہ رہنا نہ میں رہنا نہ تو رہنا نہ جگ دا نامو نشان رہنا اے دنیا دار فانی گئے اے دنیا دار فانی گئے اے تھا بس رب دا نہ رہنا نہ تو رہنا نہ میں رہنا نہ جگ دا نامو نشان رہنا نہ جگ دا نامو نشان رہنا دریاواں بھی رک جانا دریاواں بھی سک جانا ہواواں بھی رک جانا اے چند تارے تے سورج بھی نہ تپ رہنا نہ چھا رہنا اے دنیا دار فانی گئے اے دنیا دار فانی گئے اے تھا بس رب دا نہ رہنا تم مٹی گئے تم مٹی رہ تم مٹی گئے تم مٹی گئے تم مٹی رہ تم مٹی ایک دن گونا تم مٹی گئے تم مٹی رہ تم مٹی ایک دن گونا اے تن دولت تے کل رکبہ اے تن دولت تے کل رکبہ اے تھوندا گئے تے اے تھا رہنا اللہ اللہ اے دنیا دار فانی گئے اے تھا بس رب دا نہ رہنا او یار جڑی رب نے زندگی دے چھڑیے اللہ دی مخلوق اندر لگا دے اللہ دی مخلوق واسطے آسانیاں پیدا کر اللہ اللہ دنیا مقافات عمل گئے اللہ اللہ پانی پلانا میرے نبی دی سنت ہے میرے نبی دے یاراں دی سنت ہے اللہ اللہ اشارہ کرنا چاہنا اللہ دے پاک پیغمبر ہے جو جناب والا مکی و مدینہ منورہ دی اندر ہجرت کر کے آئے نے تے مدینہ منورہ دی اندر ٹھنڈے تے مٹھے پانی دا انتظام کوئی نہیں ایک کنویں جدا نام بیرے روما گئے جڑے اللہ پاک نے اپنے گھر اندر بلایا ہے حاجی صاحبان
پتہ ہے بیر روما کس مقام تھے؟ مسجد نبوی تو 4-5 کلومیٹر دور گئے اور جناب مسجد قبلہ تھے تو 1 کلومیٹر دور گئے. اللہ اکبر اللہ. بیر روما ایک یہودی دے قبضے اندر ہے اور جناب بعد روایات دے اندر ہوندہ ہے ایک جناب رومی بندہ ہے نا مسلمان وہ دے قبضے اندر گئے. خیر جدے بھی قبضے اندر ہے نا میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ ٹھنڈے تے مٹھے پانی دا کنواں خرید کے دے گا میں محمد نو جنت دی گارنٹی دینا میں محمد نو جنت دیاں بشارتاں دینا جنت دے مشروبات دیاں بشارتاں دینا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ 1 لاکھ درہم دے عوض اندر کنواں خرید کے وقف کر دیتا ہے. فرمایا مسلمانوں تسی بھی پانی پیو یہودیو غیر مسلموں تسی بھی پانی پیو. اللہ اللہ پتہ چلیا رب دی مخلوق واسطے جیڑا بندہ پانی دا انتظام کر دے اللہ جنت دے مشروبات انہوں عطا کر دیندہ ہے. اور پانی دا انتظام کرنا میرے نبی دے یاران دی سنت ہے. آقن جناب بندہ جٹا بھی گناہگار گوئے بندہ دنیا دا ماریا گوئے بندہ جناب گناہاں دی دل دے اندر پھنسیا کیوں نہ گوئے جڑا بندہ پانی دا انتظام کر دے اللہ گناہاں نو معاف کر دیندہ ہے. اللہ اللہ اے جو کہہ لو بندے دے ایک کوٹ تے ایک جناب والا قطرے تے اللہ اس بندے دے گناہاں نو معاف کر دیندے نے. اللہ اکبر. صحیح البخاری دی روایت ہے نا اللہ دے نبی علیہ السلام فرما دینے ایک عورت نے دیاں باتاں سننا ذرا خیال کرنا توجہ کرنا ذرا. اللہ اللہ بنی اسرائیل دی عورت نا ہنج کر کے جناب فحاشی دے اڈے تو واپس ہوندی پئیے. فحاشا عورت نا رستے دے اندر گرمی دی شدت بڑی زیادہ ہے گرمی دی حدت بڑی زیادہ ہے. ایک کنواں نظر ہوندہ ہے نا اس کنویں تے جناب ہنج قریب زمین گلی ہوئی ہے نا ایک کتیے دا بچہ ہے نا زمین تے زبان رگڑتا پیا ہے پیاس اپنی بجاندہ پیا ہے. اے عورت دے دل اندر خیال آیا کیوں نہ میں اس کتیے دے بچے نو پانی پلا دواں وہ جتے میں چنگے کوئی عمال کرتی کوئی نہیں. اللہ اللہ اے عورت جیڑی ہے سنی پنڈوریاں دے عباسیہ اے عورت جیڑی نا عزم کر لے باقی جو زندگی رہ گئی اللہ دی مخلوق دی خدمت کرنی ہے کنجوسیاں نہیں کرنیاں بخیلیاں نہیں کرنیاں. اللہ اللہ اے عورت جیڑی ہے نا ہنج کر کے جناب کنویں دے اندر اتریے نا اللہ اکبر اپنا جناب جتی دے اندر پانی پا کے لے کے آئیے موزے دے اندر پانی پا کے لے کے آئیے نا کتیے دے بچے نو پانی پلا دیتا ہے نا ادھی پیاس ختم ہو گئی ہے پیاس بجھ گئی ہے. اللہ پاک نو اس عورت دی ادا اتنی پسند آئی ہے میرے پیغمبر نے اے واقعہ حضرت جبریل دے ذریعے میرے نبی نو دسیا میرے نبی نے اپنی امت تک پیغام پہنچایا. اللہ پاک فرما دینے او میری بندی تیرے عمال تے اتنے چنگے کوئی نہیں مگر میری مخلوق نو خدمت کرنا ایک کتیے دے بچے نو پانی پلانا میں رب نو اتنا پسند آئے تیری زندگی دے سارے گناہ معاف کر کے میں رب نے تینو جنت دا حقدار بنا دیتا ہے. اللہ اکبر. آنا ویر سونیا اللہ دی مخلوق واسطے آسانیاں پیدا کر. اللہ اکبر. اور اتھے میں اگلی گل کرنا چاہنا اس حدیث دے اندرو اللہ عورت گناہگار گئے عورت فحاشا گئے اللہ نے معاف کر کے جنت دے دیتی ہے. اللہ جڑی میں گل کرنا چاہنا ویر سونیا جنت دے فیصلے میں تو نہیں کر سکتے جہنم دے فیصلے میں تو نہیں کر سکتے. اللہ جان دے ساٹیاں زبانہ اتنیاں چرب ہو گئیاں نے ساٹی انداز اتنے جناب خراب ہو گئے نے کلمہ گو بندے تیسیو دی جنت تے جہنم دے فیصلے کر دے بیاں نا ویر سونیا
اے اللہ نو پتہ ہے کدی ادا نو پسند کر کے اللہ مرد وقت نو جنت دے دوے اللہ اکبر ہاں نیکیاں کرنا گناہاں تو بچنا اللہ دی رحمت دا سوال کریا کر اللہ اللہ فرمایا اللہ اکبر ایک میں گل کرنا چاہنا یاری دلوں رب نال جوڑ بندیا یاری دلوں رب نال یاری دلوں یاری دلوں یاری دلوں رب نال جوڑ بندیا یاری دلوں رب نال جوڑ بندیا یاری دلوں رب نال جوڑ بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا او دے دارے ہوتے تو کدی آیا ہی نہیں انہوں پیار نال کدی تم بلایا ہی نہیں او دے دارے ہوتے تو کدی آیا ہی نہیں انہوں پیار نال کدی تم بلایا ہی نہیں پیار پروردگار نال لا پیار پروردگار نال پاس بخش دیتے نے انہیں چورتے نے ڈاکو بندیا بخش دیتے نے انہیں چورتے نے ڈاکو بندیا بوا پروردگار دانا چھوڑ بندیا بوا پروردگار دانا چھوڑ بندیا یاری دلوں یاری دلوں یاری دلوں رب نال جوڑ بندیا بوا پروردگار دانا چھوڑ بندیا اللہ اکبر اللہ دا قرآن فرمایا اما الذین آمنوا وعملوا الصالحات فلکم جنات المأوى نزلا بما كانوا يعملون آئیے حضرات ایمان لے ان تو بعد اللہ پاک نے میں نو تے تینو ایک پیغام دیتا ہے نیک عمال کرو اور نیک عمال دی اندرو آج ایک نیکی دا ذکر تواڈے سامنے کیتا ہے گرمی دی شدت ہے حدت ہے گرمی عروج تے ہے اللہ دے بندیاں واسطے پانی دا انتظام تسی کرو اللہ انشاءاللہ سارا کچھ معاف کر کے جنت دا مہمان بنا دے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین